جی السلام علیکم پیارے مارکا پیارے دوستو سجنوں کیا حال ہے مارکا ٹھیک ہو مارکا اج تنل بٹا مارنے نے زور داں تے کوئی دوست ودا ہو سی اپنا حال مریندا کوئی رڑ وہندا ودا ہو سی کوئی کنک رہندا پیا ہو سی کوئی چاول گہندا ودا ہو سی سریاں گہندا ودا ہو سی کوئی مال چھیڑی ودا ہو سی کوئی ہوٹل تے سنگتے نے کٹھے چاہ پیندا بیٹھا ہو سی یار مارکا گال ہے میں تارا میزبان دوست شاہد نتکانی بولیندا پیا میری این ویڈیو کو ذرا تفصیل نال سن سو تے اگر کوئی گال میری اچھے لگے تو میری ویڈیو کو سبسکرائب بھی کرے سو لائک بھی کرے سو تے بیل آئکن کو ضرور دبے سو تاکہ آون والی ویڈیو تارے کولو پہنچ دی رہے ونجے مارکا اساں بحیثیت مسلمان پاکستان چ رہندوں سارا دل مسلمانے واسطے کڑ دے جیرا کچھ فلسطین تھیندا پائے پچھلے 45-46 ڈینہں تساں دے گھنو 13,000 شدے فلسطینی شہید تھی گئے جہندے 6,500 دے قریب چھوٹے چھوٹے معصوم بال ہیں او درندہ اسرائیل او قابض اسرائیل مسلمانہ تے ظلم ڈھائی ویندے اور انشاءاللہ حماس والے جڑے سارے شیر ہیں گبھرو ہیں او بھڑدے پین اسرائیل دے ہن آج دی ڈیٹ تک تقریباً اج 20 تاریخ نومبر دی تقریباً جڑے نا سی 225 اسرائیلی ٹینک 72 بند گاڑیاں تے انہیں دا ویکلز جیپاں تباہ کیتے نے اور اسرائیل اپنا نقصان نہیں دسیندا جو ان دی جری فوج ہے اکثر حرامی بالیں تے مشتمل ہے پوری دنیا چ جڑے حرامی بال جمدن نا سہیں یہ یورپ دے وچ یہودیاں تنظیماں نہیں نے بالیں کو چاہ ویندن انہیں تربیت کرندن ولا انہیں کو فوج برتی کرندن مسلمانوں دے خلاف نفرت کٹ کے انہوں نے بھری ہوئی ہے لیکن اللہ پاک خیر کرے اسا مسلمان ہیں شہید تھی ون جان دیوں حماس والے سارے شیر جوان گبھرو او جناب انہیں تباہیں بولی میں کم از کم این ٹائم تک 6,000 آج دی لیٹسٹ خبریں دے مطابق جرے غیر جانبدار ذرائع او دسندن 6,000 جرے نا اسرائیلی فوجی ہلاک تے زخمی تھی گیا مارکا گال سنو سب کو پہلے تو دعا بھی کرنی چاہیے ولا دل کو انہیں کو برا سمجھنا چاہیے اور سارے ایمان دا حصہ ہے چونکہ اساں دور ہیں اساں انہیں لڑ نہیں سکتے اساں دعا منگ سکتے ہیں اساں اسرائیل دے خلاف احتجاج کر سکتے ہیں اساں اپنی حکومت پاکستان کو آکھ سکتے ہیں کہ وہ اپنا ایک مضبوط موقف اسرائیل دے خلاف اپناوے یہ یہودی کدہیں مسلمانیں دوست نہیں تھی سکتے یہ ہندو بھی کدہیں مسلمانیں دوست نہیں تھی سکتے یہ دشمن شروع کلو روز اول کلو تا قیامت سارے دشمن راسن میں بھارت بھی سارا دشمن ہے ساکو اپنے آپ کو سوچنا تو سمجھنا چاہیے ہے باقی اللہ خیر کرے میرے سونو سجڑے بھراؤ ایویں تساں میرے ویڈیو سن دے راسو تے بلا ایویں بٹے کٹیں دے راسوں حال ہی کریں دے راسوں تے گپ شپ ہی کریں دے راسوں میرا یوٹیوب چینل تو پہلے دا ہے لیکن آج میں اپنے سرائکی بھراوے نال مخاطب تھا میرا دل آدھے میں آپ سرائکی وسیب داں بھی سرائکی جاگو تے تو نال بٹا مریں دے راسوں میں اردو دا شاعر بھی ہاں میرا تو یوٹیوب میری شاعری بھی سن دے رہے ویسو تے معلوماتی جڑا نا ویڈیوز بھی ہو سن اور میں سیر و سیاحت دا شوقین ہاں سیاحتی ویڈیوز ہی میں ان ایڈ کرنا رہنا شائع کرنا رہنا تے او بھی تساں دے دے رسو بٹا کٹے سوں بٹا مرے سوں حال اول چے سوں کو سلیمان دا حال گن سوں ٹھیک ہے نا سہیں بیٹ دا حال گن سوں دریائے سندھ دا حال گنسوں چناب دا گنسوں ستلج دا حال دے سوں گنسوں محبتہ مڈے سوں میں امید رکھے نا تساں دوست میں نال جوڑ کے راسو میتھ رکھے سو مل دے راسوں انشاءاللہ بٹائیں کٹے سوں بیا ٹھیک ہو مارکا خیریت نالو مارکا دھوڑ بہو ہے اج کل سارے پنجاب دے وچ لاہور دے وچ گجرانوالا گجرات تے سارے علاقے چ بھی ہے لیکن تھوڑی ہے لیکن یہ کہ لیا بکھر ایڈے زیادہ دھوڑ ہے تے بھاولپور سائڈ دے پرلے پاسے بھی دھوڑ زیادہ ہے جے کو سموگ آدن وہ بھی بہوں ڈھیر ہے بس درخت رہو تے ولا اے جرا این کولو چھٹکارا تھی سکتے اساں اپنے حصے دا ایک بوٹا جو لا چھوڑوں نا ساری آون والی نسل جرے نہ سی ان دا فائدہ اٹھے سی یہ دھوڑ مٹی مکسی پر دوجی گل ہے مارکا پرندے جڑے نا ساری فضا دے وچ ان دا بھی خیال رکھیا کرو
جی میں دیہات چو ہوں میرا شہر گھر ہے میں سویرے نال اٹھدا اپنے گھر دی چھت تے ون کے ڈوترے مونگریاں جڑے نا وہ پانی دا بھی بھر رکھے نہ کوئی باجری دے دانے بھی سٹی آنا کوئی چاول ہی سٹی آنا کوئی دال ہی سٹی آنا تو تھوڑا جا کنک دے دانے سٹی آنا بلا میں 15-20 منٹ دے بعد جو پرے کو دے دا میری چھت جڑا نا پرندے نال بھری پی ہوندی ہے دل بڑا خوش تھیندا یار دل بڑا خوش تھیندا اللہ دی قسم اتنی خوشی تھیندا ہے تساں یہ کام کرو تو صحیح جتھا بھی تساں رہندے ہو انہیں پرندے دا بھی خیال کرو اے بھی سارے ماحول واسطے اللہ پاک دی ایک نعمت ہے امید ہے سارے دوست میری گال مہار سن دے بیٹھے ہو انشاءاللہ بٹاں ریسوں بٹاں کٹے سوں حال حوال کرے سوں میں دیہات پھردا رہے وینا جرا دوست رہے سی آسوں بھی صحیح اتیں محفلاں بھی لے سوں او کو بلا یوٹیوب پہ سٹے سوں گپ شپ کرے سوں اللہ تو خوش رکھے دوستو انشاءاللہ ملتے ہیں اگلے کہیں ویڈیوز وچ میں ہاں تورا میزبان بھرا سجن شاہد نطقانی تے تساں دے پیو میرا یوٹیوب چینل شاہد نطقانی تے ہی یوٹیوب چینل کو سبسکرائب بھی کرو چاہ بلا یہ گھنٹے تک نشان اسی او کو بھی ذرا میں دبا چھڑائے اور پیچھے بٹا کوٹ پروگرام اساں ایک بجے رلے ہو سوں اللہ تک خوش رکھے وستے رہو آباد تے شاد رہو سیاں ملسوں انشاءاللہ اگلی ویڈیو السلام علیکم